علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ایک دن دے اندر 100 مرتبہ پڑھ لیندا سبحان اللہ و بحمدہ، ایڈے سوکھے تے ایڈے مختصر الفاظ نبی پاک نے بیان فرمائے نے۔ آپ فرماندے نے جیڑا بندہ ایک دن دے اندر 100 مرتبہ پڑھ لیندا، اے دے نال میرے پیغمبر نے شرط نہیں لگائے باوضو ہو کے پڑھنا، مسجد دے اندر بیٹھ کے پڑھنا ضروری نہیں، باوضو ہو کے پڑھو تے بڑی اچھی بات ہے، مسجد چ بیٹھ کے پڑھو تے بڑی اچھی بات ہے، نہیں گھر بیٹھ کے پڑھ لیتے تاں بھی ٹھیک ہے، بازار وچ پھرنا پڑھ لیتے تاں بھی ٹھیک ہے، او ماشاءاللہ زمیندار ہو پٹھے وڈ دیاں پڑھ لو تے تاں بھی ٹھیک ہے، پٹھے کتر دیاں پڑھ لو تے تاں بھی ٹھیک ہے، دھار کڈن لگیا 5-7 گالاں اپنے آپ نو تے 5-7 مجھاں گاواں نو کڈ دیو، اے دی بجائے ڈنگراں نو پٹھے پاندیاں پڑھ لو تے تاں ٹھیک ہے، دودھ چوندیاں پڑھ لو تے تاں ٹھیک ہے، پڑھنا کی ہے سبحان اللہ و بحمدہ، اے دے بمشکل اے دے تے 5-7 حد 10 منٹ لگ دے نے، دے بعد وعدہ کر لو میرے نال نہیں رب نال وعدہ کر لو آج دے بعد روزانہ 100 واری پڑھنا سبحان اللہ و بحمدہ، 100 واری پڑھنا ایک دن دے اندر پڑھو گے، وعدہ کر دے ہو، وعدہ کر لو، اچھا سونے ہو لبے گا کی جب پڑھوں گے تے ملے گا کی۔ آمینہ دے لال علیہ السلام فرمان دینے سمندر دی جھگ دے برابر بھی صغیرہ گناہ ہونگے تے اللہ ساریاں تے معافیاں دے قلم پھیر دے وے گا۔ ہون ایمان دسو کہ 10 منٹیں زندگی دے سارے صغیرہ گناہ معاف ہو جانتے سودا مہنگا کیوں جی؟ سودا بڑا سستا سودا، اس واسطے اپنے رب نال رابطہ رکھیا کرو۔ میں دس رہا ہوں اللہ ذوالجلال کا دی سختی نال سمجھا